پروگرام دے پہلے حصے دے وچ آپاں جداں کہ مشرق وسطیٰ دی جیہڑی ساری صورتحال ہے، اوہ تہاڈے سامنے رکھی۔ میری کوشش ہوندی ہے ویسے کہ کوئی پازیٹو خبراں، کوئی خوشی والیاں خبراں وی جیہڑیاں نیں اوہ وی رکھیاں جان، لیکن ایہہ ہے کہ حالات و واقعات ایداں دے چلدے پئے ہے۔ لیکن اوہ کہندے نیں کہ بندیاں دے اتے ہی اس طرح دے مسئلے آندے ہے اور بندے ہی بھگتدے ہے۔ اور پاکستان خیر اوہ واحد ملک ہے جیہڑا ہر محاذ دے اتے اپنی جنگ جیہڑا ہے نا اوہ کلا ہی لڑدا ہے اور کلا ہی جیہڑا نا اوہ فاتح بن کے آندا ہے۔ صورتحال کجھ ایداں دی ہے کہ پاکستان دی سالمیت دے اتے وار کرن والے جیہڑے ہیگے نیں، اوہناں دے دن جیہڑے نیں صرف اور صرف گنتی دے نیں، مطلب انگلاں تے اوہ دن ہن گنے جا سکدے آ۔ ہن جیہڑی اوہ کسے وی قسم دی ماڑی جیہی وی رعایت ہوندی ہے نا، اک سوئی جنی وی، اوہ نہیں ملنی۔ دہشت گرداں نوں چن چن کے جیہڑا نا اوہ جہنم واصل کیتا جا رہیا ہے۔ اور ایہہ میں نہیں کہہ رہی ویسے، آسٹریلوی جیہڑا جریدہ ہے، اوہنے وی کابل دا جیہڑا وی کچا چٹھا سی نا، اوہ سارا کھول کے سامنے رکھ دتا ہے۔ طالبان رجیم کی کردی پئی ہے؟ طالبان رجیم دہشت گرداں دی پشت پناہی کردی پئی ہے۔ ایہہ گروہ جیہڑا ہے ہن پورے خطے واسطے اک سیکیورٹی تھریٹ ہے۔ ٹھیک ہے، افغان طالبان اور فتنۃ الخوارج دا گٹھ جوڑ جیہڑا اوہ بے نقاب ہو چکیا ہے اور اک بھیانک حقیقت ہے جو کہ دنیا نے آپدیاں اکھاں نال دیکھی ہے۔ اوہنوں کسے نے جا کے دسیا کہ بھئی انج انج ہیگا ہے، اوہنے کہیا دیکھ لاں گے کی ہوندا ہے، لیکن ہن اوہنے آپدیاں اکھاں دے نال دیکھ لیا ہے۔ طالبان نے کی کیتا ہے کہ طالبان نے اقتدار سنبھالدے ہی شرپسنداں نوں نوازیا۔ ایہنے آکھیا کہ جی شاید ایہہ ساڈا صحیح دفاع کرن گے افغانستان دا۔ ایہناں جیہڑے مسلح جیہڑے جتھے ہیگے نیں، ایہناں نے کیتا کہ ایہناں نے اوہناں نوں سرکاری فورسز دا حصہ ہی بنا لیا۔ رپورٹس دے مطابق بھارت جیہڑا ہے، بھارت خاص کر کے جیہڑا نا، ایہدی آپدی نہ کوئی عزت ہے، نہ عقل ہے، نہ سر ہے، نہ پیر ہے۔ ایہہ ہمیشہ ایہنوں اک دوجے دا موڈھا چاہیدا ہوندا ہے۔ بھارت نوں، ایہہ دوسرے دے موڈھے دے اتے بندوق رکھدا ہے تے اوہدا ہی ہتھ پھڑ کے تے چلا دیندا ہے، آپدا ہتھ وی نہیں چلاندا ہیگا ایہہ۔ بھارت ایہناں سارے جیہڑے ایہدے ناپاک عزائم نیں، ایہدے مذموم مقاصد نیں، اوہناں نوں پورا کرن واسطے ایہہ کابل دے پچھے کھڑوتا ہویا ہے اور اوہ جغرافیائی مفادات واسطے دہشت گرداں نوں تھپکی دیندا ہے۔ ساریاں نوں پتہ ہے اس چیز دا کہ ساری فنڈنگ شنڈنگ، ایہہ ساری ٹریننگ ٹروننگ کتھوں ہوندی ہے۔ فتنۃ الخوارج آپدا نام نہاد سیاسی نظام جیہڑا ہے اوہ پاکستان تے مسلط کرنا چاہندی ہے۔ اوہ افغان سرزمین دے اتے بہہ کے پاکستان دے وچ جیہڑا نا اوہ خون بہاؤنا چاہندی ہے۔ طالبان رجیم نے جیہڑا نا اوہ پاکستان دے اوہناں نوں، جیہڑے افغانستان دے وچ جیہڑے طالبان نیں، اس رجیم نے جیہڑا نا اوہ پاکستان دے اتے حملے کرن دی ایہناں طالباناں نوں کھلی چھوٹ دتی ہوئی ہے۔ ماہرین دا کی مننا ہے؟ ماہرین دا ایہہ مننا ہے کہ کابل جیہڑا ہے اوہ آپدے بھارتی آقا جیہڑے ہیگے نیں بنے ہوئے اوہدے، اوہناں دا حکم مندا ہے۔ اوہ آپدی ناجائز کرسی بچاؤن واسطے دہشت گرداں دی سہولت کاری کردے پئے۔ پاکستان اور افغانستان دے درمیان کافی کشیدگی اور تناؤ ہے، ٹھیک ہے، بلکہ اوہ کشیدگی نہیں بلکہ ایہہ مڑی پئی ہے ساری صورتحال۔ چین، نو ڈاؤٹ، چین جیہڑا نا بڑا سمجھدار ہے اور چین اک ثالث دا کردار جیہڑا نا اوہ ہمیشہ ادا کردا ہے۔ چین آپدے ثالث دے میدان دے وچ جیہڑا نا اوہ آ کے کھڑا ہو گیا اور چین دے شہر ارامچی دے وچ ورکنگ لیول مذاکرات ہوندے پئے۔ ایہہ خطے دے سیاسی منظرنامے دے وچ اک بہت وڈی پیش رفت ہے۔ پاکستان اور افغانستان دے درمیان جیہڑی برف ہے نا، اوہ پگھلن دی امید تاں ہیگی ہے کہ کتے شاید ایہہ برف پگھل جاوے۔ لیکن اچھا، پاکستان فیر وی تیار ہے۔ پاکستان پہلے وی تیار سی، پاکستان ہن وی تیار ہے۔ لیکن مسئلہ صرف ایہہ آ گیا کہ ہن جیہڑا نا اوہ وعدیاں دے اتے اعتبار نہیں ہیگا۔ ٹھیک ہے، چین اک واری فیر جیہڑا ہے ساری صورتحال دے وچ جیویں وڈا بھرا نہیں ہوندا، وڈے بھرا دا کردار ادا کردا پیا اور اس کردار واسطے اوہ سارے میدان دے وچ آپ آیا۔ ارامچی دے اس پرسکون ماحول دے which working level جیہڑے مذاکرات ہے، اوہ تاں ہوندے پئے ہے، لیکن جناب جیہڑی تاڑی ہے نا، اوہ جے میں آکھاں نا بھئی آہ تاڑی مار دیوے ہتھ تے نہیں مار سکدا، آہ دوجے ہتھ دی ضرورت پینی ہے۔ اور جدوں ایں ہوئے گا تے تاڑی وجنی، جیویں تہانوں آواز آئی ہے، ٹھیک ہے، تے تاڑی دوناں ہتھاں نال وجدی ہے۔ پاکستان دا موقف ایہہ ہے کہ پہلے کم کرو، فیر آپدا انعام لے لو۔ اسلام آباد اور کابل دے درمیان اعتماد دا جیہڑا فقدان ہے، اوہ اینا زیادہ گہرا ہے، ایہہ کھڈا اینا زیادہ ڈونگھا ہو چکیا ہے کہ ہن گلاں تے یقین نہیں ہیگا۔ ہوندا نا کہ میں آپ کے لیے سب کچھ کر لوں گا، چاند تارے توڑ کے لے آؤں گا، ٹھیک ہے نا، آپ کے لیے جان بھی حاضر ہے۔ پاکستان کہندا جا چند تارے پہلے توڑ کے لے کے آ، جان پھڑا نا ذرا ایدھر نوں، فیر منوں تیری۔ خالی گلاں تے تاں میں یقین نہیں کرنا۔ طالبان نے، ایہدی وجہ ہے کیونکہ طالبان نے جنے وی ماضی دے وچ وعدے کیتے ہے، اوہ سارے اوہنے توڑے ہے۔ ہن پاکستان نے صاف صاف کہہ دتا ہے کہ اگر زمین دے اتے کوئی وی حقیقی تبدیلی نظر آندی ہے، تاں اسی بھائی گل بات کر لاں گے، ورنہ آپ کا بہت شکریہ، thank you very much, وہ دروازہ ہے، آپ جا سکتے ہیں۔ اگر افغان طالبان واقعی امن دے علمبردار بننا چاہندے ہے، تے ایہناں نوں فیر بند کمریاں چوں نکل کے سرعام اعلانیہ گل بات کرنی پئے گی۔ پاکستان دے مطالبات جیہڑے نیں، اسیں کوئی لک لکا کے نہیں کیتے ہیگے کہ بئی ورقے دے اتے کجھ وی لکھ لیا تے چھپا کے کہہ تا کہ جی اس پہ سائن کر دیں۔ نہیں، پاکستان دے مطالبات کسے توں ڈھکے چھپے نہیں ہیگے اور نہ ہی ایہدے وچ کسے وی قسم دا کوئی ابہام ہیگا۔ اچھا، مطالبہ دس دیواں ویسے، پہلا مطالبہ کی ہے؟ پہلا مطالبہ ایہہ ہے کہ TTP سمیت جنے وی دہشت گرد نیں، اوہ اوہناں جیہڑے گروہ ہیگے نیں، اوہناں دی جیہڑی دھون ہے، اوہ مروڑی جانی چاہیدی ہے اور اوہناں نوں افغان سرزمین استعمال کرن توں روکنا چاہیدا ہے۔ دوسرا مطالبہ ایہہ ہے کہ اوہی گل کہ زبانی جمع خرچ جیہڑا نا اوہ نہیں چلے گا اور اوہناں دے خلاف سانوں قابل تصدیق اور ٹھوس کارروائی تہانوں کر کے وکھاؤنی پئے گی۔ کابل نوں ہن ایہہ چیز سمجھنی پئے گی کہ ایہہ ہن گڈ طالبان اور بیڈ طالبان دا جیہڑا ایہہ کھیڈ کھیڈیا جا رہیا ہے، ایہہ ختم ہونا چاہیدا ہے۔ دلچسپ گل ایتھے ایہہ ہے کہ پاکستان نے قطر اور ترکیہ دے نال وی گل بات کرن دی کوشش کیتی ہے، لیکن اوتھے وی طالبان دا اوہی پرانا ڈرامہ۔ ایہہ تہانوں میں پہلے وی اک پروگرام چ ذکر کیتا سی کہ ایہناں نال ساری گل بات ہو گئی سی، ایہہ من وی گئے سی۔ ایہناں نے کہیا کہ جی سانوں پیسے پھڑاؤ، اسیں سٹدے آں ایہناں نوں کسے ہور پاسے نوں۔ پاکستان نے کہیا کہ ٹھیک ہے، اسیں دیندے آں پیسے، شفٹ کرو ایہناں نوں، کسے ہور پاسے سٹ دیو جا کے، دنداں چ پھساؤ ایہناں نوں، دھرو کے مارو اک چھلٹا ایہناں دا تے پرلے پاسے سٹ دیو۔ ٹھیک ہے، لیکن ہاں، سانوں اک کم کر، اسیں تینوں دینے آں سارا کجھ، سانوں لکھ کے دے دے، تحریر لکھ کے دے دے۔ لیکن گل جدوں تحریری ضمانت دی آندی ہے، اوہ پتہ نہیں ایہدے ہتھ پیر کیوں پھلن لگ پیندے آ کہ ہو سکدا کہ شاید ایہہ تحریراں افغانستان نے بھارت نال کیتیاں ہون کہ بئی اسیں لکھ کے نہیں دیواں گے۔ صرف گل بات کر کے ایہہ ٹائم گین کر لیندے آ، کیونکہ شاید ایہناں نوں ایہہ وی لگدا ہے کہ زبانی جیہڑے وعدے ہوندے آ، اوہدے توں مکرنا جیہڑا نا اوہ آسان ہے، بنسبت ایہدے کہ جیہڑا اک لکھت پڑھت ہو جاندی ہے، اوہدے توں بندہ مکر نہیں سکدا ہیگا۔ سو اسی واسطے پاکستان دا جیہڑا دل ہے نا، اوہ ہن تسیں نہیں جت سکدے۔ ساڈے دل چ تاں ویسے وی جگہ بڑی مشکل ملدی ہے سانوں۔ تاں ویسے وی جیہڑا نا کہ جے کوئی ساڈا دل جتنا چاہوے تاں اوہنوں بڑے جتن کرنے پیندے۔ ایویں نہیں، مطلب کہ ایڈا عام دل نہیں ہیگا کہ کوئی وی آ گیا اور جت کے لے گیا۔ ہاں ہاں، پاکستان دا دل جتن واسطے جیویں کہندے نا کہ ہمالیہ اوہ سر کرنا پیندا ہے۔ ہن اگر گل بات ہوئے گی، سرعام ہوئے گی اور لکھت پڑھت توں بغیر نہیں ہوئے گی۔ سانوں کوئی وی جیہڑا سودا ہے نا، اوہ منظور نہیں ہیگا۔ پاکستان نے ایہہ گل کیتی ہے۔ ہن صرف اور صرف دستخط ہی اعتماد دی بحالی دی پہلی سیڑھی ہون گے۔ صرف چین ہی نہیں، متحدہ عرب امارات وی ہن اس سلگدے ہوئے معاملے دے اتے ٹھنڈی ہوا دا جیہڑا جھونکا ہے نا، اوہ بنن دی کوشش کردا پیا۔ اماراتی نائب وزیراعظم نے اسحاق ڈار نوں فون کھڑکایا اور آکھیا کہ یار، کوئی گھٹ کرو، ایہہ کشیدگی گھٹ کرو۔ ٹھیک ہے، تے اوہناں دے فوراً بعد جیہڑا نا اوہ کابل دے وچ امیر خان جیہڑا متقی ہے، اوہنے وی رابطہ کیتا۔ طالبان دی وزارت خارجہ نے حسب روایت اک پریس ریلیز تاں جاری کر دتی کہ اوہ پاکستان دے نال جیہڑا نا اوہ کوئی گل بات کرنا چاہندے آ، ٹھیک ہے، اور اوہ اپنی سرزمین جیہڑا نا اوہ استعمال نہیں ہون دین گے۔ لیکن میں فیر ایہہ گل کہنی آں کہ سوال فیر اوہی ہے کہ کی ایہہ صرف اک ہور پریس ریلیز ہیگی ہے یا واقعی کابل دی کوئی نیت یا جیہڑا آلا نا، اوہ کہندے نا کہ دلے کی صاف کرو، اپنا نیت کی صاف کرو، اوہ نیت وی صاف ہیگی کہ نہیں ہیگی؟ لیکن کیونکہ اسیں پتہ ہی تنگ آ چکے آں، پاکستان نے دہائیاں توں جیہڑا نا اوہ دہشت گردی دا سامنا کیتا ہے، مزید نہیں اسیں کر سکدے۔ پاکستان نے فیصلہ کیتا کہ جنہے کوئی وار کیتا، اسیں چن چن کے چکنے آ بھائی، ٹھیک ہے، کیونکہ پاکستان ہن کسے وی دھوکے دی جیہڑی گنجائش ہے نا، اوہ نہیں رکھدا۔ ایہہ مذاکرات وی ویسے اک ایسے وقت چ ہوندے پئے آ جدوں تہران اور واشنگٹن جیہڑا ہے اوہ وی آمنے سامنے مد مقابل کھڑے نیں۔ خطے دے وچ پہلے ہی جنہاں نوں بیڑا غرق ہویا پیا، شدید تناؤ دے اثرات موجود نیں۔ ارامچی دے وچ سہ فریقی مذاکرات دا اصل ایجنڈا دہشت گردی ہے۔ خطے دے وچ ترقی واسطے اس ناسور دا خاتمہ وی بڑا ضروری ہے۔ افغان جیہڑی انتظامیہ ہے، اوہنوں اپنی سرزمین دا غلط استعمال روکنا پئے گا۔ اور ایہہ صرف اک ثالثی نہیں ہیگی، بلکہ اک اہم تزویراتی اک فالو اپ ہیگا۔ چین دے آپدے وی شدید تحفظات ہیگے نیں۔ پاکستان آپدے اصولی جیہڑا پالیسی ہیگا، اوہدے توں 1 انچ وی پچھے نہیں ہٹے گا۔ وڈا سوال ایہہ ہے کہ کی ایہہ ارامچی مذاکرات بامقصد ہون گے؟ مذاکراتی عمل دے باوجود حملے ایہہ کیوں نہیں رکدے پئے؟ چین پہلے وی ایداں دی جیہڑی سفارتی مشق ہیگی ہے، اوہ کر چکیا ہے اور ایہدا مقصد ہمیشہ ایہی ہوندا ہے کہ خطے دے وچ خاموش لیکن مؤثر سفارتکاری جیہڑی ہے اوہ کیتی جاوے۔ اوہ آپدے معاشی ایجنڈے دی تکمیل چاہندا ہے، لیکن پچھلی وار دی طرح کی کابل دی نیت ہن فیر دوبارہ تاں نہیں خراب ہو جائے گی؟ پاکستان دے تحفظات دور کرن دی بجائے الزام تراشی تاں نہیں کیتی جائے گی؟ جدوں پانی سر توں لنگھدا ہے تے پاکستان نے کہیا کہ جی ہن اسیں لنگھن نہیں دینا، اسیں خود ایکشن لواں گے، اور پاکستان نے ایکشن لیا۔ اسیں جیہڑا ہے افغانستان دے وچ موجود جیہڑے ٹھکانے نیں دہشت گردی دے، جیہڑے دہشت گرداں نوں سپورٹ وی کردے نیں، اوہناں نوں نشانہ بنایا۔ اوس وقت تاں جیہڑا نا اوہ کسے نے وی اینا وویلا نہیں مچایا ہیگا افغان دے معاملے دے اتے۔ مذاکرات دی بحالی اک مثبت قدم ضرور ہے، مگر ریاست پاکستان ہن کسے وی جیہڑا نا اوہ چھلاوے چ نہیں رہنا چاہندی اور نہ ہی کسے دا بوجھ چکنا چاہندی ہے۔ کابل حکومت نوں ہن لفظاں توں نکل کے، گل بات توں نکل کے عملی طور تے اقدامات کرنے پین گے، ورنہ ایہہ چیزاں جیہڑیاں نیں اوہ کامیاب نہیں ہو سکدیاں۔ استنبول مذاکرات دی طرح ایہہ وی سمجھ لو کہ اک وقت ضائع کرن دے مترادف ہوئے گا۔ پائیدار امن چاہنے آں، پائیدار امن واسطے دہشت گرداں دی جیہڑی سرکوبی ہے اوہ لازمی ہے۔ ایہہ گروہ جیہڑا ہے اوہ پورے خطے واسطے جیہڑا نا اوہ مسئلہ بن سکدا ہے۔ پاکستان دی پالیسی بالکل سدھی اور صاف ہے۔ پاکستان دی پالیسی سمجھنا کوئی مشکل کم نہیں ہے، سدھی دو ٹوک گل کردے آں۔ امن واسطے ساڈے بوہے کھلے نیں، پہلے وی کھلے سی، ہن وی کھلے ہے، لیکن قومی سلامتی دے اتے کوئی وی سمجھوتہ نہیں ہوئے گا۔ شہریاں دے جان و مال دا تحفظ ساڈی اولین ترجیح ہے۔ افغان حکام نوں ہن میدان عمل دے وچ سنجیدگی دکھانی پئے گی تاکہ ایہہ خطہ ترقی اور خوشحالی واسطے اگے ودھ سکے۔ پاکستان اور افغانستان دا تناؤ ختم کرن واسطے چین کافی متحرک ہے اور جدوں تک افغان سرزمین دے وچ دہشت گردی ہوندی ہے، اودوں تک جیہڑا نا اوہ امن آ نہیں سکدا۔ کابل دی جیہڑی حقیقت ہے، اوہ کسے توں ڈھکی چھپی نہیں ہیگی، ٹھیک ہے؟ اوہ دہشت گرداں دی سرپرستی واسطے بدامنی پھیلاندا پیا۔ پاکستان نے ہمیشہ برابری اور امن دی گل کیتی ہے۔ اسیں اپنے ہمسایاں دا خیال وی رکھیا ہے، ٹھیک ہے، لیکن اگر کوئی آڑی تیڑی گل کردا ہے تے فیر اوہنوں نپ وی لئیدا ہے۔ ایہہ جیہڑی سرحداں دی پامالی ہے اور دہشت گرداں جیہڑی قیمت ہے، ایہدے واسطے جیہڑا اوہ اسیں قبول نہیں کر سکدے کہ جی ایہناں دی تسیں سرحدی پامالی وی کرو اور دہشت گردی وی پھیلاؤ اور ساڈے بالکل بارڈر دے اتے بہہ کے اس طرح کرو، ایہہ اسیں قبول نہیں کراں گے۔ ماضی دے وچ وی افغانستان نے سرحدی مسائل بہت سارے پیدا کیتے۔ طالبان دے آن توں بعد جیہڑی دراندازی ہے، اوہدے وچ مزید اضافہ ہویا اور ایہنے دونوں جیہڑے ملک ہیگے نیں، اوہناں دے تعلقات نوں مشکل موڑ دے اتے لیا کے کھڑا کر دتا۔ اقوام متحدہ نے وی کابل دے اس دوغلے پن دی تصدیق کیتی ہے۔ معتبر ادارے ایہہ کہندے پئے نیں کہ اوتھے دہشت گرداں دیاں محفوظ پناہ گاہاں ملدیاں نیں، اوہناں نوں مالی اور تکنیکی معاونت وی دتی جاندی ہے اور جدوں کوئی ریاست آپدی زمین استعمال ہون توں نہ روکے تے اک قسم دی اوہ وی مجرم ہی ہوندی ہے اور ایہہ بین الاقوامی قوانین دی کھلی خلاف ورزی وی ہیگی ہے۔ ٹھیک ہے، بہرحال اک تازہ ترین رپورٹ ایہہ وی سی ویسے کہ جیہڑی صورتحال افغانستان دے وچ بنی ہوئی ہے افغان طالبان توں بعد، لوکی ایہہ سمجھدے سی کہ ایون پاکستان وی ایہہ سمجھدا سی کہ ہن امریکی ایہناں نے بھجا دتے نیں، ہن شاید افغانستان دے وچ سکون ہوئے گا، افغانستان دے وچ امن ہوئے گا۔ ایہہ جیہڑے طالبان ہیگے نیں جی، آپدے ملک دا بڑا دفاع کردے، اپنے ملک دے بارے چ سوچن گے، آپدی عوام دے بارے چ سوچن گے۔ اج وی دیکھو کہ اج وی جیہڑے سرکاری لیول they اتے کم کردے پئے لوک نیں اوتھے افغانستان دے وچ، اوہناں نوں تنخواہاں نہیں ملدیاں پئیاں۔ ہن تنخواہاں کتھوں ملن گیاں کتھوں؟ کم کاج تاں ہے نہیں۔ جدوں کم ہی نہیں چلے گا تے معیشت جیہڑی ہے اوہ ٹھپ ہوئے گی۔ افغانستان نوں چاہیدا ہے کہ اوہ اپنے آپ نوں اک ملک جیہڑا نا اوہدی صورت دے وچ دیکھے، نہ کہ صرف اک جتھے دی صورت چ دیکھے یا اک دہشت گرد گروہ دی صورت نال اپنے ملک نوں دیکھے، کیونکہ پوری دنیا دے وچ افغانستان دا نام جتھے آندا ہے تے لوکاں دے اتے اک خوف طاری ہو جاندا ہے کہ اوہ ہو ہو، یہ تو ایک ٹیررسٹ اسٹیٹ ہے۔